صحابہ دی عظمت واسطے ہر قدم اٹھان لئی تیار ہو کہو انشاءاللہ. اور ایسا مصطفیٰ علیہ السلام نا ساری کائنات نو چھڑ کے مصطفیٰ نال ایویں محبت و پیار دا اظہار نہیں کیتا. ایسا ساری کائنات نو چھڑ کے دامن مصطفیٰ نو ایویں نہیں پھڑیا. چونکہ ساڈا یہ دعویٰ ہے کہ جیڑا نبی نال جڑ گیا وہ تر گیا، جیڑا حضور نال جڑ گیا بولو او. حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، سبحان اللہ. حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے. سو رب دی جگ اندر ان عزتاں پائیاں نے، سو رب دی جگ اندر ان عزتاں پائیاں نے. اور مکے دیاں دائیاں دے اللہ تو انو مکے لے جائے، ہولی ہولی آمین آکھیا جائے. اللہ تو انو مکے لے جائے، آمین. تا ہولی آندے ہو مہنگائی بڑی ہو گئی. پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیاں جو دائی حلیمہ نے یارو عظمت پائیاں نے، جو دائی حلیمہ نے یارو عظمت پائیاں نے. آقا دیاں زلفان دی کی صفت بیان کرام، آقا دی سیرت دی، آقا دی صورت دی، آقا دی جلوت دی، آقا دی خلوت دی، آقا دیاں زلفان دی کی صفت بیان کران. جیدی عمر دی اللہ نے خود قسماں چاہیاں نے، جیدی عمر دی اللہ نے خود قسماں چاہیاں نے. اور آؤ ذرا مسلک اہل حدیث. صدیق بھی جنتی ہے، فاروق بھی جنتی ہے. صدیق کہو بے شک، صدیق بھی جنتی ہے، فاروق بھی جنتی ہے. بلکہ میں ان جاننا خدیجہ بھی جنتی ہے، ماں عائشہ بھی جنتی ہے، خدیجہ بھی جنتی ہے، بی بی فاطمہ جنتی ہے، صدیق بھی جنتی ہے، فاروق بھی جنتی ہے، عثمان بھی جنتی ہے، حیدر بھی جنتی ہے، عثمان بھی جنتی ہے، حیدر بھی جنتی ہے. خوش خبریاں جنانوں خود آقا سنائیاں نے، خوش خبریاں جنانوں خود آقا سنائیاں نے. میرے تے توہڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا، تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا. پیغمبر علیہ السلام دے یاراں تے حبداراں نے کج مصطفیٰ نال محبت و عقیدت دا اظہار کیتا تے اس دین دی خاطر کتنے کتنے مصائب و علام چو گزرے تے پھر اونا زبان تو سی نہیں کی تھی، اپنے رب دی رضا تے راضی ہو گیا. میں قربان جاؤں آمینہ دے لال علیہ السلام آپ دیکھ صحابی اور ویکھلا دشمن نے جبر تے ظلم دی انتہا کی تھی، غلامان مصطفیٰ علیہ السلام نے صبر دی انتہا کر کے دکھائے. پیغمبر علیہ السلام نے 10 صحابانوں بھیجے ہیں اور انہاں 10 صحابہ جو حضرت عاصم رضی اللہ تعالی عنہ
عنہ بھی تشریف فرمانے بلکہ امیر قافلہ بن کے جا رہے ہیں تے آمنہ دے لال علیہ السلام دے صحابہ جاندیاں قبیلہ بنو لحیان دے بدبختہ بد نصیبہ نے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دا کیرا پا لیا صحابہ ذرا اچھے ٹیلے پہاڑی تے چڑھ جاندے نے دشمنان اسلام جڑے نے انہاں نے نبی دے غلامان ہوا آکھیا آؤ اسی تو انو امان دینے کچھ صحابہ تے لڑدے اپنے مالک دے حضور چلے گئے جام شہادت نوش کر جاندے نے حضرت اعظم رضی اللہ تعالی عنہ نو کہن لگے آ جاؤ اسی تو انو اپنی امان چلی لینے آپ تو آڈی حفاظت کرانگے پیارے اعظم فرماندے نے میں نہیں پسند کردہ کسے دشمن تے مشرک دا ہاتھ میرے جسم تک پہنچے انہا بدبختہ نے پیغمبر علیہ السلام دے ایک صحابی اسے ہی حضرت اعظم دے بارے آپس دے اندر پروگرام بنایا اے دی لاش نو جلایا جائے بلکہ ایک عورت دے بیٹے میدان جنگ دے اندر حضرت اعظم دے ہتھوں واصل جہنم ہوئے نے انہیں پروگرام بنایا انہیں منت منیے آندھیے جے کتے اعظم میرے قبضے دے اندر آ جائے میں دی کھوپڑی اتار کے نعوذ باللہ وچ شراب پیوانگے آج انہوں موقع بندہ نظر آ رہا نبی دے غلام نے رب کولوں دعا کیتی ہے اے عرشاں والیا ربا میں جب تک زندہ رہا ہوں اللہ سونے میں اپنی طاقت دے مطابق تیرے دین دی حفاظت کردہ رہا میرے مالک میرے مرن دے بعد میری لاش دیاں حفاظتاں فرمانا کسے مشرک دا ہاتھ میری لاش نو بھی نہیں لگنا چاہیے دا سبحان اللہ سیال کوٹیوں ذرا اندازہ تے فرمایا دے پیغمبر علیہ السلام دے صحابی دے دعانو اللہ نے شرف قبولیت عطا فرما دیتا ہے جام شہادت نوش کر گیا دشمن اگے بڑھے کہ آسم دی لاش نو اٹھا لیا جائے رب جدے تو چاہے کام لیلے انہوں کون پچھن والا کام لینتے آ جائے ام معبد دی سکی بکری تو کام لیلہ کام لین تو آ جائے غار دے بوئے اگے مکڑی تو کام لیلہ یار میرا رب کام لین تے آ جائے تے نمرود دے مقابلے اندر اللہ مچھر دے دانے تو کام لیلیں دینے آوے خلا نبی دے صحابہ دا دفاع ہون لگائے عرشاں تو آواز ہوں دیئے اور تسی میرے پیغمبر دے صحابہ دا دفاع کرو نہ کرو اللہ نے شہد دیاں مکھیاں دی ڈیوٹی لا دیتی ہے شہد دیاں مکھیاں نے حضرت اعظم دی لاش دا کیرا پا لیا جیڑا دشمن اگے بڑھ دے او دیتے حملہ آور ہو جان دیا نے اونا آکھیا کہ عجیب گالے عجیب پریشانی جو بہ گیا اے مکھیاں ہی سانو سا نہیں لین دیں دیا چلو رات پہ گی ہنیرا ہوئے گا مکھیاں ٹورٹرا جان گیا اسی اعظم دی لاش نو اٹھا لوانگے رات دا ہنیرا چھا گیا دن ویلے مکھیاں نے پیرا دیتا رات نو شدید قسم دی بارش ہوئے تے حضرت اعظم دی لاش نو بہا کے لے گئی دشمن دے ہاتھ بولو آ سکی اللہ ذوالجلال فرمان دے نے تسی میرے مصطفیٰ علیہ السلام دی غلامی کرنے والے تسی مصطفیٰ علیہ السلام دے فرمانے گرامی تے آمنا صدقنا دی مہر ثبت کرنے والے تے میں رب العالمین اور جے تسی اپنے وعدے پورے کر دے ہوتے رحمان اپنے وعدے پورے فرمان دے نے میرے تو اڈے کو لو وعدہ خلافی ہو سکتی ہے علماء کو وعدہ خلافی ہو سکتی ہے طلباء کو وعدہ خلافی ہو سکتی ہے میرا رب بولو وعدہ خلافی کردہ ایتھے بھی رب العالمین اجر عظیم عطا فرمان گے قبر حشر تے آخرت نو تے عطا کر نہیں کرنا ہے میں قربان جاواں پیارے پیغمبر علیہ الصلوۃ
والسلام دے حبداراں نے جے اپنے نبی نال وفا دی انتہا کیتی ہے تے اللہ نے بھی نبی دے غلاماں نال محبت دی انتہا فرما دیتی ہے۔ اور میں کہا کرنا کسے دوست سجن یار ساتھی میرے دوست دے بارے کو گل کرے میں دفاع کرنا، تو آڈے دوست دے بارے کو گل کرے تسی دفاع کر دے ہو، میں قربان جان جدو محبوب دے جان نثاراں دی واری آئی کسے دا دفاع کوئی کردہ ہے، کسے دا کوئی کردہ ہے، محبوب دے غلاماں دی واری آئی دفاع کائنات دا رب کردہ ہے پہ رب العالمین دفاع کر دینے پہ۔ اس واسطے دوستو اس محبوب دے غلاماں دی غلامی اندر اگر زندگی بسر ہو جائے اس تو بڑی سعادت کوئی نہیں، اس تو بڑی خوش نصیبی کوئی نہیں۔ اللہ سانو سارے آنو نبی دے یاران دا سچا یار بنائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام